پٹواری صاحب کدھر اج تشریف لے کے آئے ہوئے نیں؟ کہندے نیں جی میرا نہراں دا کم اے تے آپ 3 سال توں منہ نہیں دھوتا۔ یار بابا جی۔ معاملہ اے 2,80,000 روپیہ، پٹواری فرزند۔ معاملہ؟ ہاں۔ مینوں معاملہ کوئی گڑبڑ ای لگ رہیا اے۔ اچھا بھلوان، تینوں پتہ ہر چیز اسی ٹائم نال پے کری دی، ایہناں نوں کوئی غلط فہمی ہوئی اے۔ او وڈیو، کوئی غلط فہمی دا شکار ہوئے پئے او تسی۔ لو مرشد۔ او پیو تسی گھٹ گھٹ، لو میں نا افسراں نال گل کر۔ کرو ذرا گل۔ چودھری صاحب، شاہ جی ہنے کم نبڑ جانا۔ ایہہ کیہڑی گل اے، افسراں نوں راضی کر دینے، چاہ پانی لا دینے آں۔ ادھر تے ویکھو۔ ادھر پا۔ ادھر پانا۔ چودھری فرزند دا ڈیرا ایہو ای لگدا اے۔ کر لیندے پتہ۔ پتر، او بیٹا، ایدھر پتر، پرے پرے آ، جانور کڈھو پیلیاں چوں۔ آ پتر، میں بیٹا باہر کڈھو ایہناں نوں، ایہہ پیلیاں چ کی کر رہے آ؟ ماڑی گل آ پتر۔ ہاں۔ ہاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ جی بھائی، چاہ پینی اے، لسی پینی، بوتل پینی تسی؟ نہ میں چاہ پینی، نہ میں لسی پینی، نہ میں بوتل پینی۔ میں معاملہ لین آیا۔ جیہڑا معاملہ مینوں دیو تے میں جاواں۔ اوئے ہوئے، جدوں وی پھسے آں، اچھو توں بغیر کدی مسئلہ حل نہیں ہویا۔ اچھو بھلوان کتھے رہ گیا؟ اچھو آئے گا تے مسئلہ حل ہوئے گا، کیونکہ اچھو ای وڈا بندہ اے۔ جدوں کوئی پیہہ پئی اے، اچھو آیا تے گل بنی اے۔ او بھائی اچھو، اچھو صاحب، اچھو پہلوان، اچھو آ جائے، اچھو آوے تے مسئلہ حل ہو جاندا ہوندا۔ چلو بلا لو اوہنوں۔ آؤ اچھو، شہزادہ اچھو۔ او میں آکھیا، السلام علیکم چودھری صاحب۔ وعلیکم السلام۔ یار اچھو، ایہناں دا کوئی مسئلہ میری تے سمجھ نہیں آ رہیا، کی کہندے پئے نیں؟ ایہناں دا تے مینوں فی الحال شکل دا ای کوئی مسئلہ لگ رہیا اے۔ فرزند پٹواری۔ پٹواری صاحب کدھر اج تشریف لے کے آئے ہوئے نیں؟ کہندے نیں جی میرا نہراں دا کم اے تے آپ 3 سال توں منہ نہیں دھوتا۔ یار بابا جی۔ معاملہ اے 2,80,000 روپیہ، پٹواری فرزند۔ معاملہ؟ ہاں۔ مینوں معاملہ کوئی گڑبڑ ای لگ رہیا اے۔ اچھو بھلوان، تینوں پتہ ہر چیز اسی ٹائم نال پے کری دی، ایہناں نوں کوئی غلط فہمی ہوئی اے۔ او وڈیو، کوئی غلط فہمی دا شکار ہوئے پئے او تسی۔ اوئے نہیں، پٹواری غلط نہیں ہوندے۔ او پٹواری صاحب، چودھری صاحب دا تے پورے پنڈ چ ٹیک اے۔ ہاں، صحیح گل اے۔ او کسے دا لین دین ایہناں نے کدی رکھیا ای نہیں۔ ایسا ای اے۔ او تن چار واری تے اچھو لے کے گیا تے اوہناں نے ساڈے نال کوئی گلہ ای نہیں کیتا۔ لو فیر، 2,80,000 روپیہ حکومت دا ایہناں ول بندا اے۔ تہانوں اسی 80 واری سمجھایا اے کہ گل تہاڈے کولوں سمجھ تہاڈی گل نہیں آ رہی۔ او چودھری صاحب، کیہنوں متھے لواتا اے جی؟ ہاں؟ فرزند پٹواری نوں۔ اچھا، تے پٹواری او تسی؟ ہاں۔ پٹواری تے ایتھے ساڈے پنڈ چ کی لین آئے او؟ معاملہ لین آیا، 2,80,000 روپے۔ بیٹھو، تشریف رکھو۔ کہندے نیں کوئی، اچھو بھلوان ادھر آ بیٹھ۔ تشریف آ رکھو چودھری صاحب، بیٹھے، بیٹھو۔ اچھو بھلوان بیٹھ۔ بابا جی، تسی وی بیٹھو، تھوڑا جیہا پراں ہو۔ تہانوں اپنی بو دا اندازہ نہیں ہیگا۔ اتھوں تک سمیل آندی پئی اے۔ اچھو بھلوان۔ ہاں جی۔ چاہ پانی لے دے کے گل مکا یار، مسئلہ حل کر۔ او چودھری صاحب، ٹینشن ای نہیں لینی۔ اچھا جی۔ او تہانوں تے پتہ اے ساڈے پنڈ چ اکو ای بندہ اے جیہڑا سارے گورنمنٹی کم نوں سمجھدا۔ اوئے ہوئے، شاہ جی اپنے۔ پڑھے لکھے بندے نیں، تنیں منٹیں آ کم نبیڑ کے اوہناں نے پراں مارنے۔ ایسا ای، ایسا ای۔ او میں بلا لینا۔ بلاؤ ذرا شاہ جی نوں۔ او لو شاہ جی آندے ای۔ او شاہ جی، مرشد آ ذرا۔ مسئلہ ای حل ہو گیا جی۔ ہنے مسئلہ حل ہوئے نا، ٹینشن نہیں لینی۔ شاہ جی، او شاہ جی، اک چھوٹا جیہا مسئلہ بنیا جی۔ او شاہ جی آ گئے نیں۔ اچھو، کی گل اے؟ ادھر آؤ۔ آ وی بابا، تیرا تے منہ ای نہیں سدھا ہون والا، کی گل اے توں؟ فرزند پٹواری۔ اچھا۔ 2,80,000 روپیہ معاملہ لینا اے۔ منہ ایہناں دا کتھے سدھا ہونا جے شاہ جی، اوہ فرمے ای لوک بند ہو گئے نیں جنہاں ایہہ منہ بنایا۔ اچھا، 2 لکھ 80 کہہ رہے تے منہ چ انج کے لگ رہے جیویں 25 روپے کہہ رہے آ۔ او بابا جی، گل سنو۔ معاملے موملے تے گورنمنٹ نے ختم کر دتے نیں، ہن تے سارا کجھ کمپیوٹرائز ہو گیا اے۔ صحیح گل۔ تے تسی کیہڑے ریٹائر پٹواری لگدے او مینوں، جیہڑے ایویں ترے ترے جاندے ادھر معاملہ لین آ؟ سپیشل آفیسر نے گھلایا اے، نال جاؤ۔ اچھا۔ تے ایہناں نوں دسو، 2,80,000 روپیہ دیو۔ اچھا، رشتے داراں گھر جاندا نہیں تے ادھر آ گیا۔ یار، چنگا بھلا کوئی بندہ، تینوں پتہ ایہو جیہے لوکاں نوں چاہ پانی لائی دا تے لا کے نا تے ٹورو ایہنوں۔ او یار، شاہ جی تہاڈی خیر ہووے۔ کی گل؟ او کوئی چاہ پانی لا، گل مکائیے یار، ہور وی لینا کتے پاسے۔ ایہناں نوں چاہ پانی لانا؟ ہاں جی۔ ادھر۔ ٹینشن نہیں لینی چودھری صاحب۔ ادھر آ پتر۔ ادھر آ، چاہ شاہ۔ ہائے ہائے۔ اے لو مرشد۔ او پیو تسی گھٹ گھٹ، لو میں نا افسراں نال گل کر۔ کرو ذرا گل۔ چودھری صاحب، شاہ جی ہنے کم نبڑ جانا۔ ایہہ کیہڑی گل اے، افسراں نوں راضی کر دینے، چاہ پانی لا دینے آں۔ ادھر تے ویکھو۔ ادھر پا۔ ادھر پانا۔ او کی ہو گیا جے؟ بزرگو، کی ہو گیا؟ او گل سنو۔ کی ہو گیا؟ او بزرگو، اٹھو۔ او تہانوں تے چاہ پانی لڑ گئے۔ او منہ سدھا کرو، اسیں گھر نئیں جانا۔ کی ہویا اے اچھو؟ او سرکاری بندے نوں کی کر دتا؟ او میں تے کچھ، او میری گل سن لو۔ او شاہ جی، میری گل تے سنو۔ او میری گل سن لو، میں تے کچھ وی نئیں جے کیتا۔ او تہانوں معاملہ لے کے دینے آں۔ تہانوں برنول وی لے کے دینے آں ہن تھانے جا کے۔ ایہہ کتے غلط جگہ تے لگدا چاہ پے گئی۔ اوئے، بڑی بڑی غلط جگہ تے پہنچ گئی آ۔ تے نا دوبارہ معاملہ لین نئیں آنا۔ ایدھرلے پاسے بڑے خطرناک لوک نیں۔ اچھو جیہڑا اے بہت ذلیل آدمی اے، بڑا خطرناک اے۔ تے ایدھر دوبارہ نئیں آؤنا۔ تے معاملہ موملہ جیہڑا نا، ایہہ آپے ای جمع کرا دیندے نیں، ٹھیک اے؟ میرا تے ایہناں دا معاملہ ای ختم ہو گیا۔ بس ختم ہو گیا نا۔ تے ناظرین، ایہہ ملک دے بڑے وڈے آرٹسٹ نیں بابا درویش صاحب، ایہناں نوں اسیں ہمیشہ اپنے نال رکھنے آں۔ تے ایہناں دی کاوش اگر تہانوں پسند آئے تے ایہنوں لائک کرو، سبسکرائب کرو تے دیکھدے رہو ایک منٹ۔